لو جی، اج اسی تہانوں لے کے آئے ہاں وزٹ کران واسطے ساڈے بہت ہی پیارے جیہڑے نا دوست نیں شاہد صدیق صاحب، انہاں دے ڈیرہ کہہ سکدے ہو، حویلی کہہ سکدے ہو۔ اچھا اچھا، ویٹ کرو۔ تے اوتھے اج تہانوں اسی وزٹ کرانے آں۔ ادھر آؤ نا، اے شیخ صاحب ساڈے نال نیں، اے سانوں سارا وزٹ کران گے۔ کیوں شیخ صاحب، کیہ کہندے ہو؟ جی جی، ضرور، انشاءاللہ۔ اسی جیہڑی کوئی چیز نہیں سانوں پتہ ہوئے گی، کیونکہ اوہ ایتھے موجود نہیں ہے، تے اے ساری سانوں جیہڑا نا نال آئی دین گے۔ پہلاں اسی کرنے آں ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعاؤں میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے۔ تے جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ جیسا کہ تہانوں پتہ کہ اسی، تہانوں میں دس چکیا ہاں آلریڈی کہ اسی اپنے بہت ہی پیارے دوست نیں شاہد صدیق صاحب، انہاں دی حویلی چ آئے ہاں۔ انہاں نے بکریاں رکھیاں نیں، ککڑیاں رکھیاں نیں، تتر شتر رکھے نیں۔ اور دیکھنے آں نال نال کیہڑی چیز دا تہانوں شوق کروانے آں، کیونکہ بکریاں تہانوں پتہ ساڈے نبی پاک دی سنت ہے۔ ایہہ بہت اچھا بزنس we ہے، شوق وی ہے، ایہدے وچ برکت وی بڑی ہے۔ تے اسی شیخ صاحب نوں کہنے آں سانوں لے چلو اندر، تے اسی دیکھنے آں۔ چلو ہاں جی شیخ صاحب۔ جی ہاں جی۔ تے اسی چلنے آں اندر جناب، تے ہن تہانوں سارا وزٹ کروانے آں۔ اے دیکھو بچے ساڈے پہلاں ہی، اے تک لو، اے دیکھو انہاں دے تسی کم چیک کرو، اے ہر جگہ دوئے میرے نال ہوندے نیں۔ تے دروازہ بند کر دیو شیخ صاحب، انہاں کوئی ککڑیاں شکڑیاں باہر نکل جان تے ہور کوئی کم خراب ہو جاوے۔ تے اسی اے تک لو جی گیٹ کیتا بند۔ تے ماشاءاللہ بڑی اچھی حویلی بنی ہے۔ جی جی، اچھا دکھاتے ہیں نا۔ بکریاں چیک کرائیے پہلے۔ ہاں جی، پہلاں تتر تکاؤ جی سانوں۔ آؤ جی۔ اے دیکھ لو جی، گڈی انہاں دی کھلوتی ہے ماشاءاللہ۔ تے اے تتر رکھے نیں انہاں نے شوق نال۔ اے بولدے شولدے وی ہین یا کوئی نہیں؟ جی، بولدے وی نیں۔ بولدے؟ جی۔ اے دیکھو جی ماشاءاللہ، جیہڑا تتراں دا وی شوق انہاں نوں، تے بڑے خوبصورت تتر نیں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ انہاں نوں بلاؤ نا، سیٹی شیٹی مارو نا۔ اے کس طرح بولدے جی؟ کوئی آواز کڈھو نا، کل میکاں تہاڈے آواز کڈھی ہے تے بھین جی بڑے او تڑ تڑ کر کے بولدے سن۔ اک منٹ، میں تو بولدے آ مترو، بڑے سوہنے لگدے نیں، بڑے خوبصورت لگدے نیں۔ انہاں دی آواز جیہڑی ہے نا، بڑی پیاری ہے۔ تے میں چاہنا واں کہ چلو بولن۔ نہیں کرو، ایسے نہیں کرو، ڈر جائیں گے، ایسے نہیں کرو میرا بیٹا۔ چلو ادھر ہو جاؤ، ادھر ہو جاؤ۔ تے ہاں، بکریاں دیکھو۔ تے بولدے آ، بڑے خوبصورت اور بڑے پیارے لگدے نیں۔ تے اسی چاہنے آں کہ وی جیہڑا نا تھوڑا بولن تے تہانوں وی مزہ آوے تے سانوں وی سرور آوے، قسم لے لو، کیونکہ ویڈیو دا آغاز اسی انہاں تتراں توں کیتا ہے۔ تے کل بولدے پئے سن بڑا سوہنا۔ اے لو، اے۔ بولن گے۔ آئی ہے ویڈیو۔ تے پتہ کس طرح کی آواز ہوتی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، تکیا جی کس طرح بولدے نیں۔ اے جے رب دی قدرت، انہاں نوں آواز چاہیدی ہے، طریقہ کار ہی سانوں پتہ وی انہاں نوں کس طرح بلانا ہے۔ او اپنی آواز سنی ہے، تکیا کس طرح بولن، پر مزہ آیا۔ امید کرنا تہانوں وی مزہ آ ہی گیا ہوئے گا۔ تے ہن اسی شیخ صاحب نوں کہنے آں کہ بلا تاخیر شیخ صاحب، ہن اگلا وزٹ سانوں کیہڑا کراؤ گے جی؟ اگلا تہانوں بکریاں چیک کرائیے جی۔ چلو جی، بکریاں چیک کراؤ جی پہلاں۔ لو جی، ہن شیخ صاحب سانوں لے چلے بکریاں دے اپنے فارم وچ۔ ماشاءاللہ دیکھو کتنا اچھا انہاں نے دیہاتی ماحول بنایا ہے۔ آہدے نے اپنا کلچر جیہڑا نا نہیں بھلنا چاہیدا، اوہنوں یاد رکھنا چاہیدا ہے۔ تے نالے ایہہ تے سنت وی ہے ساڈے نبی پاک دی۔ تے مینوں بقلم خود وی بڑا شوق ہے۔ کھولو جی دروازہ، شیخ صاحب اندر چلیے۔ اے تکو نا بچے میرے کتنے خوش نیں ماشاءاللہ۔ تے میں کیوں نہ تہانوں وی شوق کروائیے۔ ادھر آؤ جی، ادھر آؤ بچیو، باہر نہیں کڈھنیاں بکریاں، باہر نہیں کڈھنیاں، باہر نہیں کڈھنیاں، آپ دونوں باہر ہی رہو۔ یہ دروازہ نہیں، اندر ماریں گے، ٹکریں ماریں گے آپ کو۔ اے تکو جی ماشاءاللہ بکرا دیکھو، ماشاءاللہ خوبصورت ہے۔ اے وی بکرا جی، اے بکرے سارے شیخ صاحب رکھے؟ اے بکرے نیں، اندر بکری ہے۔ اے تکو۔ اے بچے نیں انہاں دے۔ اے تکو جی میری قمیض کھا کے لگدا بھکھ لگی ہے، ماشاءاللہ صحیح تگڑے۔ اے انہاں دا کمرہ بنایا نے تے نال ماشاءاللہ تکو جی ادھر سیل ککڑ وی رکھے نیں۔ سیل ککڑ تے ککڑی وی جوڑا رکھیا نے۔ واہ جی واہ، سبحان اللہ، چیک کرو، شوق کرو جی، تسی شوق کرو۔ ماشاءاللہ جی ماشاءاللہ۔ امید کرنا واں تہانوں ایہہ ویڈیو بڑی انٹرسٹنگ اور مزے دی لگے گی۔ تے اے تک لو بکریاں، بکریاں وی ہے شیخ صاحب؟ جی، او پچھے بکریاں وی ہین۔ تے تہانوں بکریاں وی دکھانے آں جی ماشاءاللہ۔ آ جاؤ ذرا تسی ادھر۔ اوئے، اے دیکھو جی شیخ صاحب، اے وی بکرا ہے ماشاءاللہ، اے وی بکرا ہے۔ تے بکری او پچھے بیٹھی ہے۔ جی ہاں، او لیلا ہے جی ساڈی۔ ہیں؟ لیلا۔ او وچ وڑی ہے۔ جی ہاں۔ ماشاءاللہ جی۔ تے دیکھ لو جی ماشاءاللہ، بڑا بہترین ماحول ہے۔ ایہہ تک لو، کھرلی جیہی بنائی نیں، ایہدے وچ ای ایہناں نوں لنگر پانی دتا جاندا اے۔ سبحان اللہ، ایتھوں لگدا سر شر کڈھ لیندے نیں۔ تے ماشاءاللہ بکرے بہت خوبصورت نیں، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ ایہہ ندیم بھائی، لیلیٰ دے بچے نیں۔ ماشاءاللہ جی، ایہہ تکیا مستی کر رہیا۔ اصل چ گھر دا بچہ پلیا نا، مستی کردا تکیا۔ تے تکیا جی، آہندا بھئی اٹ کے آؤ ذرا، اٹ کے آؤ۔ شیخ صاحب، ایہہ تاں بڑا اوہ کردا جیہا تکو۔ تے بڑی مستی کردا جی، ماشاءاللہ۔ واہ جی واہ۔ تے ہن تہانوں، اوہ نہیں، ٹکر مارے گا وہ۔ فیضان، وہ ٹکر مارتا ہے، وہ نہیں انکل کھولے گا۔ اچھا کھولتے ہیں، پہلے مرغیاں دیکھو، پہلے مرغیاں دیکھو۔ لو جی، ہن اگلا تہانوں شوق کروانے آں۔ ایہہ دیکھو، ایہہ کھڈا بنیا جے اندر آہندے جی مرغیاں وی رکھیاں نیں۔ جی ہاں جی، مرغیاں وی انڈے دیندیاں۔ شیخ صاحب کھولو ہاں ذرا اپنے۔ ادھر دیکھو فیضان، ادھر دیکھو کیا ہے۔ اوہ تکو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ شیخ صاحب، ایہہ تاں بڑا پیارا ویو ہے۔ جی ہاں، تے ماشاءاللہ بکریاں جی۔ واہ جی واہ، سبحان اللہ، سبحان اللہ جی، ماشاءاللہ۔ واہ، واہ جی واہ، دیکھو جی، شاہد صاحب نے ککڑیاں وی رکھیاں، ماشاءاللہ۔ اوہ اندر انڈے وی پئے جی۔ جی ہاں، انڈے وی دیندیاں۔ واہ۔ مترو، تہانوں ڈیلی دے چھ ست انڈے نیں۔ مترو، تہانوں انڈیاں دا وی وزٹ کرانے آں اندر جا کے۔ اوہ دیکھو، ایہہ تہاڈی خاطر میں اندر آ گیا۔ ایہہ چیک کرو انڈے، ایہہ دیکھو، ایہہ چار انڈے پئے جی، واہ جی واہ۔ نہیں کہتے، نہیں۔ ست اٹھ انڈے روز ڈیلی۔ جگہ بڑی اچھی بنائی نیں ایہناں واسطے۔ میں نا جی، کیا بات ہے، کیا بات ہے جی۔ اوئے ہوئے ہوئے۔ شیخ صاحب، مزہ آ گیا، یقین مان لو۔ تے ایہہ لو جی، ماشاءاللہ دیکھو کہ جی، ہاں، وہ اندر نہیں جانا، ماریں گی۔ تے ماشاءاللہ جی، بچے وی ہیں۔ لو جی، ماشاءاللہ، مینوں تے بڑا مزہ آیا۔ ادھر آ جاؤ، ادھر آ جاؤ، چھوڑ دو اسے، چھوڑ دے، ادھر آ جاؤ۔ مینوں تے بڑا مزہ آیا جی، ماشاءاللہ، وزٹ کر کے۔ تے بچے وی خوش ہو گئے ساڈے۔ تے شیخ صاحب، ہن تہاڈے کول کوئی معلومات تھوڑی جیہی لینے آں۔ جی، جی۔ جیہڑی تسی جیہڑا ہے، ایہہ ماشاءاللہ ککڑیاں تہاڈیاں، بکریاں بڑیاں ہیلتھی نیں، کوئی ایہناں نوں کوئی ویکسین شین وی کرواندے ہو یا؟ جی ہاں، ساڈے بھائی شاہد ایہناں دی ویکسین وی کراندے نیں۔ اچھا۔ ایہناں سارے ویکسینیشن ہوئی ہے، بکریاں دی وی ہوئی ہے، مرغیاں دی وی ہوئی ہے۔ ماشاءاللہ، تہانوں اس واسطے جو ہے۔ جی ہاں۔ ساریاں، ہاں، آ جاؤ، آ جاؤ، باہر انکل ماریں گے، ادھر نہیں جانا۔ تے ماشاءاللہ جی، وہ اچھا نا، کیا ہے کہ لگائی ہے؟ ہاں، چپ کر جو، انکل ماریں گے، وہ کہتے ہیں اندر نہیں جانا۔ تے ماشاءاللہ جی، بڑیاں ہی ہیلتھی اور ایکٹیو ماشاءاللہ مرغیاں نیں ایہناں دیاں، تے بکریاں وی ایہناں دیاں بڑیاں ودھیا نیں اور بہترین نیں۔ تے طبیعت خوش ہو گئی ہے۔ ایہہ دیکھو ساریاں مرغیاں، اوہ اچھا نا، ایہہ دیکھو کہ بھئی جیہڑا نا مرغیاں ساریاں بکریاں دے راشن پانی کھان تے رہیاں نیں۔ میں نا جی کیا بات ہے، مزہ آ گیا، قسم لے لو۔ اندر نہیں جانا، کوئی مرغیاں ماریں گی۔ اندر نہیں جانا میرا بیٹا، اندر نہیں جانا۔ تے میں نا جی مزہ آ گیا، یقین مانو۔ تے ماشاءاللہ جی بڑا مزہ آیا ماشاءاللہ، یقین مان لو مینوں تے وزٹ کر کے بہت زیادہ سرور آیا الحمدللہ۔ ایہہ دیکھو ساریاں مرغیاں کھرلی وچ وڑ گئیاں جی، کتنا پیارا ویو ہے ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا نا، محمد فیضان بکری کو پیار کرتا ہے نا، ویٹ کرو نا۔ تے ماشاءاللہ جی بڑا اچھا ویو ہے شاہد صاحب دا۔ اللہ پاک انہاں دے اس شوق نوں مزید برکتاں عطا فرمائے تے اللہ پاک انہاں دا شوق ہے بڑھائے تے ماشاءاللہ جانور انہاں دے اسی طرح سارے خوبصورت اور ہیلتھی اور ایکٹیو رہن ماشاءاللہ۔ ایہہ آواز آئی ہے تتراں دی، کیسا بولدے نیں؟ شیخ صاحب، ایہناں نوں کیہ کھواندے ہو تتراں نوں؟ ایہناں دانا پانی تے ایہناں دی ہے اپنی خوراک، اوہ ایہناں نوں دئی دی۔ ایہہ ماشاءاللہ ساڈے شیخ صاحب نیں، ایہناں دا وی اوہدا ٹک ٹاک the account ہے تے تہانوں مینشن کراں گے انشاءاللہ ایہناں the account وی۔ تے سارے دوست بھرا ایہناں دے اکاؤنٹ نوں فالو کرو، لائک کرو، شیئر کرو تے ایہناں دے چینل نوں جلدی جلدی پروموٹ کرو، اوپر لے کے جاؤ۔ تے انشاءاللہ ایہناں دے چینل تے تہانوں بڑیاں مزے مزے دیاں اور انٹرسٹنگ ویڈیو ملن، کیونکہ جاندے جے ناران کاغان اور پتہ نہیں کیہڑی کیہڑی جگہ جاندے نیں ٹور تے۔ تے انشاءاللہ تہانوں اوتھے دیاں بہترین ویو تہانوں دکھایا کرن گے سارے۔ کیوں شیخ صاحب؟ جی ہاں، ضرور انشاءاللہ۔ تے تہانوں ایہناں دی I D mention کر دیاں گے اسی۔ جی کیا ہوا ہے؟ نہ نہ، یہ ٹوٹی ہے، چھوڑ دو۔ تک لو جی، بچے میرے جیہڑے نیں ماشاءاللہ خوش ہو گئے دیکھ کے سارا ماحول۔ آ جاؤ، چلیں اب۔ ہائے۔ فیضان ادھر آؤ، فیضان ادھر آؤ، ادھر آؤ۔ اچھا، ویٹ تو کرو، ادھر آؤ۔ نہ، نہ، انڈا انکل ماریں گے، دسو جی، ان کو انڈا نہیں نہ لینا۔ انڈا وہ تو ماریں گے، مرغیاں آ جائیں گی۔ مرغیاں ماریں گی چک، وہ کہے گی یہ بیبی اس میں سے نکلیں گے۔ آ جاؤ ادھر، ادھر آؤ، ہم انکل سے جا کے انڈا لیں گے۔ ادھر آؤ۔ فیضان۔ بیبی چکن کدھر ہے؟ وہ دیکھو نا، سارے وہ چلے گئے ہیں نا۔ وہ بیبی چکن۔ وہ بیبی چکن ابھی نہیں نا، وہ انڈوں میں سے نکلیں گے نا، پھر آئیں گے۔ ابھی کچھ ٹائم لگے گا اس میں۔ او میرے بچے، او کتھوں لیاواں جے بیبی؟ اے تکو جی، نوری میری بیٹھی ہے، انجوائے پئی کردی ہے۔ بچے وی میرے اس دیسی ماحول وچ خوش رہندے نیں۔ ہیں؟ او تکو آہندی ہے بیبی اٹھا لو، اک آہندا بکری دا بچہ چک لو، اک آہندا مرغی دا بچہ چک لو۔ تے ماشاءاللہ جی، پر مینوں بہت مزہ آیا ہے۔ اللہ پاک جیہڑا ہے انہاں دے شوق ذوق نوں برکتاں عطا فرمائے۔ تے بہت مزہ آیا، انجوائے کیتا ہے۔ تے امید کرنا کہ تہانوں ساریاں نوں ایہہ ویڈیو پسند آئی ہووے گی۔ پسند آئی ہے تے دوستاں، فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو، اس ویڈیو نوں وائرل کر دیو۔ اگر میرے چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی میرے چینل سبسکرائب کرو، بیل دا بٹن دبا دیو، کیونکہ ہر آنے دی ویڈیو دا نوٹیفکیشن تہاڈے تک جلد جلد پہنچ سکے۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ آمین۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کی آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ، لو you ہو گیا۔ تے اے دیکھ لو جی اک وار فیر آخری، تے ضرور کمنٹس کر کے دسنا ہے کہ تہانوں ایہہ ویو کیسا لگا۔